اے فرق ختم کر دو، برادری دا فرق، دولت دا فرق، لسانی فرق، علاقائی فرق، او فلاں علاقے دا او فلاں، اے سب فرق ختم کر دو، اسی سب مسلمان ہیں اور مسلمان مسلمان دا بھائی ہوندے، دولت دے کوئی فرق وَمَن يُضْلِلْ فَلَا هَادِيَ لَهُ وَأَشْهَدُ أَن لَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس انا خلقناکم من ذکر وانثى وَجَعَلْنَاكُمْ شُعُوبًا وَقَبَائِلَ لِتَعَارَفُوا إِنَّ أَكْرَمَكُمْ عِندَ اللَّهِ أَتْقَاكُمْ إِنَّ اللَّهَ عَلِيمٌ خَبِيرٌ۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، کئی مہینیاں تو اللہ تعالیٰ دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دی سورۃ الحجرات دی تفسیر اللہ پاک دی خاص توفیق اور اللہ پاک دے فضل و کرم دے نال تواڈے سامنے پیش کرن دی سعادت حاصل ہو رہی ہے۔ اج اسی بے ترتیب جو سلسلہ چل رہا سی وہ آیت نمبر 12 تک اساں اللہ دے قرآن وچوں تفسیر سمجھن دی، بیان کرن دی، سنن دی کوشش کی تھی۔ اج آیت نمبر 13 میں تساں احباب دے سامنے تلاوت کی تھی۔ اللہ رب العالمین تو دعا ہے کہ جو اہم باتاں اس آیت دے تحت قرآن و حدیث وچوں میں نا چیز طالب علم تواڈے سامنے اللہ دی توفیق نال، اللہ پاک دے فضل و کرم دے نال بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رب العالمین نے اس صورت دے اندر شروع جس طرح ادب اور آداب بیان کیتے، لیکن پہلیاں دو آیات آیت نمبر 11 اور 12 دے اندر 6 ایسیاں چیزاں نے، 6 ایسے بڑے گناہ نے جنہاں تو اللہ نے مسلمانوں نو، اہل ایمان نو خاص کر کے منع فرمایا ہے، روکیا بھی یہ کام نہیں کرنی۔ پہلا کام یہ سی کہ کسے دا مذاق نہیں اڑانا۔ دوسری بات منع کیتا ہے اللہ پاک نے بھئی کسے نو تانا نہیں دینا، حسب نسب دا یا کسے بھی حوالے نال تانا نہیں دینا۔ اور تیسری بات اللہ رب العالمین نے جس چیز تو منع فرمایا ہے وہ ہے کہ برے القابات تو لوگاں نو نہیں بلانا، برے لقب نہیں دینے لوگاں۔ اور آیت نمبر 12 دے اندر بھی اللہ نے 3 چیزاں دا بیان فرمایا کہ برا گمان نہیں رکھنا، اور اسی طرح جاسوسی نہیں کرنی، اور پھر چھٹی جو چیز ان 2 آیات وچوں بیان کی تھی اللہ پاک نے وہ یہ وے کہ غیبت کسی دی نہیں کرنی۔ انہاں 6 چیزاں تو بعد اللہ پاک نے صرف اہل ایمان نو
مخاطب نہیں فرمایا، بلکہ اللہ رب العالمین نے پوری کائنات دے لوگاں نو، ساری انسانیت نو اللہ رب العالمین نے ایک پیغام دیتا ہے۔ اور انہاں 6 چیزاں یعنی کسے تے تان کرنا، کسے دا مذاق اڑانا، اور کسے نو برے القابات دینا، کسے دے بارے بدگمانی رکھنا، کسے دی جسوسی کرنا اور کسے دی غیبت کرنا، انہاں دی جڑی جڑ ہے نا ابتدا ہوندی وہ ہوندی ہے غرور اور تکبر تو، یعنی بندہ دوسریاں نو نکما سمجھے تے اپنے آپ نو کامیاب سمجھے، دوسریاں نو کمتر سمجھے تے اپنے آپ نو اچا سمجھے، عزت والا سمجھے، اپنے آپ نو وڈا سمجھے تے دوسریاں نو چھوٹا سمجھے۔ اتھوں ابتدا ہوندی ہے انہاں 6 چیزاں دی۔ اس آیت دے اندر اللہ پاک نے اس چیز تو منع فرمایا، یا ایھا الناس، اے انسانوں، اے لوگو، انا خلقناکم، بے شک ہم نے آپ کو پیدا کیا، من ذکر و انثی، ایک مرد اور ایک عورت تو، یعنی تہاڈا ماں باپ ایک ہی ہے، وجعلناکم شعوبا و قبائل، اور ہم نے تمہارے قبیلے اور کنبے بنائے، کیوں؟ لتعارفوا، تاکہ تم ایک دوسرے کو پہچان سکو۔ یہ کنبے قبیلے عزت کی نشانی نہیں ہے، یہ اس لئی نے لتعارفوا، تاکہ تسی ایک دوسرے دی پہچان کر سکو، ایک کیدا پتر ہے، ایک کیڑے علاقے دا رہن والا ہے، ایک کیڑی برادری نال تعلق، ورنہ عبداللہ نام دے تے کئی بندے ہونے سے، ہن عبداللہ بن فلاں اور فلاں برادری اور فلاں خاندان دے نال تعلق رکھن والا، پھر انہاں دیاں خانداناں دیاں آپس وچ کئی قسماں، یعنی قریش، پھر قریش چوں ہاشمی، پھر بنو عباس، پھر بنو عدی، یعنی کئی ایک قسماں بن گئیاں۔ اس لئی نہیں کہ تسی ایک دوسرے تے فخر کرو، اس لئی نہیں کہ تسی غرور اور تکبر کرو، اس لئی نہیں کہ تسی ایک دوسرے نو کمتر سمجھو، اس لئی نہیں کہ تسی اپنے آپ نو بڑا سمجھو اور لوگاں نو حقیر سمجھو، نہیں، لتعارفوا، اس واسطے اللہ پاک نے تانوں قبیلیاں تقسیم کیتا ہے تاکہ تہاڈی پہچان ہو سکے، تعارف ہو سکے۔ یہ تو 3 باتاں سمجھ آندیاں۔ پہلی بات، پیدا کرن والا کون ہے؟ اللہ۔ دوسری بات، اللہ پاک نے جدوں پیدا کیتا ہے ایک ہی مرد اور ایک ہی عورت تو پیدا کیتا ہے، تے اس عورت اور مرد دا انتخاب کرن والا کون ہے؟ اللہ۔ اور تیسری بات، اللہ نے جڑا برادریاں سانوں تقسیم کیتا ہے یہ بھی تقسیم کرنے والا کون ہے؟ اللہ۔ نہ اسی اپنی مرضی نال پیدا ہویا، نہ ماں باپ ساڑی اپنی مرضی دا، تے نہ کنبا قبیلہ ساڑی اپنی مرضی دا، نہ اسی اپنی محنت نال پیدا ہویا، نہ باپ آپ ساڑی محنت دے، اور نہ ہی کنبا قبیلہ ساڑی محنت دا۔ ایک کمال کہدا ہے، تے جیدہ کمال ہے عزت بھی ہودی ہونی، جیدہ کمال ہے تعریف، جیدے کمال ہی نہیں ساڑا تے ساڑی عزت کیویں ہونی؟ انہاں چیزاں عزت نہیں۔ عزت کس چیز اندر ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ پاک دے ہاں عزت دار ہوئے جڑا اللہ پاک کو زیادہ ڈرن والا ہے، تقوی رکھن والا ہے۔ ہندو آنا چونکہ اسی ہندوستانی آنا اصل دے اندر، پہلے ساڑا ایک پورا سسٹم ہندوستان ایک سی، اسی ہندوستانی یعنی ہندوان دے ہمسائے رہے ہیں سارے معاملات۔ ہندوانہ رسا میں اے کہ لوگاں نو 4 درجیاں تقسیم کیتا گیا۔ تسی ہندو کتاباں پڑھ کے دیکھو یا ہندو لوگاں نو مل کے دیکھو، انہاں دے اندر 4 طبقے نے۔ پہلا طبقہ برہمن، اور دوسرا طبقہ کھتری، اور تیسرا طبقہ ویش، اور چوتھا جڑا طبقہ ہے نا ہندوان دا وہ اے وے کہ وہ شودر کہیں دے انہوں، شودر۔ یہ 4 طبقے نے، برہمن، کھتری، ویش اور شودر، یہ 4 طبقے نے۔ ہندوان دا عقیدہ ہے اے جڑا برہمن نے نا اے ساڑے بھگوان دے منہ وچوں پیدا ہویا ہے، بھگوان نے اپنے منہ وچوں اس طبقے نو پیدا کیتا ہے، اے ہندو عقیدہ ہے۔ تے جڑا کھتری ہے نا انہاں نو بھگوان نے اپنے بازواں تو پیدا کیتا ہے، تے جڑا ویش ہے نا انہوں بھگوان نے اپنی ران تو پیدا کیتا ہے، اپنی لتاں تو، اور جڑا شودر ہے نا طبقہ انہوں بھگوان نے اپنے پیران تو پیدا کیتا ہے، پاؤں تو۔ سب تو اچھی شان والا
انہاں دے نزدیک طبقہ کیڑا ہے؟ برہمن. اور سب تو نیویں یعنی جنہوں کہہ لو گھٹیا لوگ کمی لوگ جڑے نے وہ شودر نے. شودر ہے نا جڑا برہمن دے نال کھا پی نہیں سکتا. اگر او دے برتنہ جو کھاوے پیوے گا او دی زبان وڑ دینا. شودر ہے نا جڑا او برہمن یعنی اچھے قبیلے والے جگہ تے او دے برابر بیٹھ جائے گا. انہوں تتے توے تے بٹھا کے سزا دیتی جاندی. یعنی انہوں دی کوئی ہے پیر چوں پیدا ہوئے نا انہوں پیر تھلے ہی رکھنا ہے, قدماں دے وچ رکھنا ہے. اللہ دے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جس معاشرے تشریف لے آئے وہ بھی معاشرہ اسی طرح دا سی. جس معاشرے دے اندر انسانیت دی کوئی قدر نہیں سی, غریباں دی کوئی قدر نہیں سی, اور چھوٹے قبائل دی, چھوٹے خاندانہ دی, غریب خاندانہ دی کوئی حیثیت نہیں سی. اس وقت لوگ ایک دوسرے دے اوتے شعر و شاعری کردے سن. قوماں برادریاں تے شعراء دا دور سی. ایک دوسرے دی قوم دے اوتے شعر دے ذریعے وار کردے سن بھئی تہاڈی قوم تے ایڈی کمی ہے, تہاڈی قوم تے ایڈی کمی ہے. شعر و شاعری انہاں دے خلاف باتاں لکھ دے سن, اور اپنے فخر اپنی قوم تے برادری لئی فخر لئی بھی شعر لکھ دے سن بھئی ساڈی قوم ایڈی چنگی ہے, ساڈی قوم ایڈی چنگی ہے. ایسے شعر و شاعری دی وجہ تو, ایسے فخر دی وجہ تو لکھاں لوگ قتل ہوئے, لکھاں لوگ قتل ہوئے. ایک دوسرے دے برادری دی لڑائی دی وجہ تو, علاقائی لڑائی دی وجہ تو, زبان دی تبدیلی دی لڑائی. اے عربی نے, اے عجمی نے, اے شامی نے, اور اے مکی نے, اور اے یسربی نے, فلاں فلاں یعنی علاقائی تقسیم, برادری دی تقسیم, لسانی یعنی زبان دی تقسیم. نبی علیہ السلام ایسے معاشرے دے اندر تشریف لے آئے, اور اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم کائنات دا سب تو بہترین پیغام لے کے اللہ دی زمین تے تشریف لے کے آئے. کائنات دا سب تو بہترین پیغام, وہ کیا پیغام ہے؟ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تے اللہ پاک نے اپنا قرآن کریم نازل فرمایا. یا ایہا الناس, او لوگو, اے انسانیت, اے انسانو, انا خلقناکم, بے شک اساں تانوں پیدا کیتا, من ذکر و انثی, ایک مرد اور ایک عورتوں, یعنی تہاڈا ماں باپ ایک ہی ہے. مراد اماں حوا تے سیدنا حضرت آدم بابا اماں حوا مراد نے. تہاڈی ابتدا ایک ہی چیز تو ہے, لیکن اساں تانوں قبیلیاں دے اندر تقسیم کیتا لتعارفو, تاکہ تسی ایک دوسرے دی پہچان کر سکو, تاکہ تسی ایک دوسرے نو سنجان سکو, تاکہ ایک دوسرے دا تعارف کر سکو. ورنہ عزت اور شان اور مقام اس نو ملے گا جڑا اللہ تو زیادہ ڈرن والا ہوئے گا. یعنی کسے برادری اندر عزت نہیں, کسے رنگت اندر عزت نہیں, کسے دولت اندر عزت نہیں. عزت اللہ پاک نے عطا کرنی ہے, کسے نو کسے علاقے دی وجہ تو عزت نہیں ملنی. اللہ پاک دے ڈر اور خوف اور تقوی دی وجہ تو عزت ملنی ہے. اللہ دے نبی ایک پیغام لے کے اللہ دی زمین تے آئے. ہن ذرا غور کرنا, مشہور حدیث پاک ہے جدوں مکہ فتح ہویا, فتح مکہ تو بعد تفصیلی حدیث ہے. میں اپنے موضوع دے متعلقہ ایک اشارہ تواڈے سامنے پیش کرنا چاہنا. اگر تفصیلاً بات کراں شاید ایک حدیث ہی بیان نہ ہو سکے پورے جمعے دے اندر. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدوں مکہ فتح ہو گیا, تین طبقیاں چ لوگ تقسیم ہو گئے. مشرکین مکہ جڑے اس وقت مشرک سن, ایک طبقے نے تے اللہ دے محبوب پیغمبر دا کلمہ پڑھ لیا, ہتھیار سٹ دیتے, مسلمان ہو گئے, نبی پاک دے صحابی بن گئے, اللہ دے پیغمبر دے دیوانے بن گئے. دوسرا طبقہ نس گیا تے دوڑ گیا. تیسرا طبقہ ایسا سی جنہاں نبی پاک دے مقابلے دا فیصلہ کیتا, انہیں چوں کچھ مر گئے, کچھ نس گئے. جڑے لوگ نس گئے سن, جڑے لوگ چھپ گئے سن, انہاں وچوں کچھ ایسے بندے سن جڑے صفا پہاڑی دے قریب ایک غار دے اندر اوٹ لے کے پردہ لے کے چھپ کے بیٹھے ہوئے سن. نماز دا وقت ہویا ہے, اللہ دے نبی نے حضرت بلال نو آکھیا, او بلال جے میں مدینے چ اذان دینا ہے, اج مکے چ بھی ذرا اذان
قرآن تے سنا حضرت سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ نے اذان شروع کی تھی اللہ اکبر اذان دی آواز جدوں بلند ہوئی ہے لے وہ بیت اللہ دے اندر اے جڑے صفا پہاڑی دے قریب کچھ لوگ کے بیٹھے ہوئے سن انہاں اذان سنیے اذان سن کے اس وقت انہاں نے ایک تبصرہ کیتا عتاب بن اسید نے پہلا تبصرہ کیتا کہنے لگا اللہ دا شکر ہے میرا ابا اے ذلت والا دن دیکھن تو پہلے فوت ہو گیا ہے ہن ساڈے تے بھلا اے بھی وقت ہونا سی حبشے دے کو غلام نے بیت اللہ فتح ہو جانا سی مکہ فتح ہو جانا سی تے حبشے دے کو غلام نے آ کے بیت اللہ دے اندر اذاناں دینیاں سن تے آوازاں بلند کرنیاں سن ساڈی موجودگی دے اندر تے اے بول نہیں سن سکدے ہوندے لیکن اے دی آواز مکے دے اندر گونج رہی ہے اے دی آواز پہاڑاں دے اندر گونج رہی ہے حالانکہ حبشے دا ایک غلام ہے بھلا ساڈے اوتے اے دن وی آنا سی اللہ دا شکر ہے اے دن ویکھن تو پہلے میرے ابے تے موت آ گئی ہے ایک اور بندے نے تبصرہ کیتا کہن لگا اللہ دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے بارے کہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نو کوئی اور نہیں سی لبا اس کالے تو علاوہ جڑے بندے کلوں اذان دوا دین دے اس حبشی غلام تو اذان دوانی سے بیت اللہ دے اندر ایک اور نے بھی تبصرہ انج تبصرے ہون لگ پے تبصرے جڑے ہو رہے سن اذان مکمل ہوئی ہے اذان تو بعد اللہ پاک نے نا ساریاں دی گفتگو تے تبصرہ بذریعہ وحی اپنے نبی نو دس دیتا اللہ دے نبی فلاں جگہ تے مشرکین مکہ بیٹھ کے فلاں تبصرہ کر رہے ہیں آپ نے اپنے نوجوان صحابہ کرام نو بھیجیا فلاں جگہ تے چلے جاؤ انجی بیٹھے ہوئے نے سرداران قریش انہاں نو بلا کے لے آؤ انہاں نو بلا کے لے آندا گیا اللہ دے نبی دے سامنے حاضر ہو گئے آپ نے فرمایا تسی انجن کہہ رہے سو جی ساڈے کول انجن غلطی ہوئی ہے اساں واقعی آکھیا ہے تے تساں ایک حرف دی بھی کمی بیشی نہیں کیتی جو اوتھے بیٹھ کے اساں آکھیا ہے اوہ کچھ تسی اپنی زبان وچوں دس رہے ہو ہن اسی تواڈے اوتے ایمان لیان واسطے تیار ہاں جے ساڈی سزا بندی ہے تے اسی سزا واسطے بھی تیار ہاں جے معافی دیو تے پھر بھی تیار ہاں انہاں کلمہ پڑھ لیا نبی پاک دے صحابی بن گئے اللہ دے پیغمبر دے نوکر تے غلام بن گئے نبی پاک دا کلمہ پڑھ لیا لیکن انہاں نے بلال دے بارے جڑا تبصرہ کیتا سی لوگو اللہ دے پیغمبر نو یہ بات اچھی نہ لگی اللہ دے پیغمبر بیت اللہ دے دروازے تے آئے بیت اللہ دے دروازے کھڑے ہو کے نبی پاک نے کو خطبہ ارشاد فرمایا جو خطبہ حدیث اور تاریخ دیاں کتب دے اندر بڑی تفصیل دے نال ذکر ہے اس خطبے دے اندر چند ایک ایسے الفاظ بھی سن آپ نے فرمایا لا فضل لی عربین علی اجمین لوگو کسے عربی نو کسے اجمی تے کسے قسم دی کوئی فضیلت نہیں لا فضل لی عربین لی علی اجمین کوئی عربی اے نہ سمجھے کہ اجم تو آن والے نے اے دور دے علاقے تو آن والے نے اے روم تو آن والے نے اے حبشے تو آن والے نے اے یمن اور شام تو آن والے نے اے مسافر نے تے اسی اتھوں دے مکین لہذا عزت ساڑی ہوئے گی نہیں آپ نے فرمایا کسے نو کسے تے کوئی ایسی فضیلت نہیں ہوئے گی آپ نے فرمایا ولا احمر علی اسودا اور کسے گورے نو کسے کالے تے کوئی فضیلت نہیں ہوئے گی کوئی اے نہ سمجھے میں چٹا ہاں اے کالا ہے تے میری شان بلند ہے نہیں اللہ دے نبی نے فرمایا کلکم لی آدم و آدم من تراب اوے لوگو تسی سارے دے سارے آدم دی اولاد ہو اور اللہ پاک نے آدم علیہ السلام نو مٹی تو پیدا کیتا ہے اللہ پاک نے آدم علیہ السلام نو مٹی تو بنایا ہے لہذا تسی سارے دے سارے آدم دی اولاد ہو کسے نو کسے تے کوئی فخر کرن دی غرور کرن دی تکبر کرن دی کسے قسم دی کوئی اجازت نہیں کسے قسم دی کوئی ضرورت نہیں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس چیز تو روک دیتا جے اس طرح بھی بات سمجھ نہ آوے اے جڑی آیت میں توڑے سامنے تلاوت کی دی ہے اس آیت دا شان نزول توڑے سامنے پیش کراں کدوں اے آیت نازل ہوئی تے کیوں اے آیت نازل ہوئی اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول
اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا ایک صحابی ہے جدا نام ابو ہند رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے بنو بیازا ایک قبیلہ ہے، اللہ دے پیغمبر نے اس قبیلے وال اس برادری وال پیغام بھیجیا، میرے یار ابو ہند نو تہاڈے قبیلے وچوں کوئی بندہ اپنی بیٹی دا رشتہ دے دے تے ابو ہند دیاں بیٹیاں بھی موجود نے، تہاڈے وچوں کوئی جوان ہو دیاں بیٹیاں دے نال رشتہ کرنا چاہے تے ابو ہند دیاں بیٹیاں بھی حاضر نے، یعنی ابو ہند دی بیوی فوت ہو گئی ہے، ابو ہند دی بیوی کوئی نہیں، تہاڈے وچوں کوئی بندہ اپنی عورت دا رشتہ ابو ہند نو دے دے تے اے دیاں بیٹیاں بھی جوان نے، انہاں وچوں کسے دا رشتہ لینا چاہو تے اے بھی حاضر نے۔ جدوں اللہ دے پیغمبر نے اے بات کی تھی ہے جویں عورتاں چاہتا ہوندی ہے، ایک عورت سی انہیں اے بات سنی ہے، جدوں انہیں ایک تبصرہ کیتا، کیڑا تبصرہ ہے؟ مفسرین نے اپنی تفسیران دے اندر تبصرہ ذکر کیتا، انزوجو بناتنا موالینا، کیا اسی ہونا اپنیاں دھیاں تے اپنیاں بیٹیاں اپنے غلاماں نو دے دئیے، اپنے نوکراں نو دے دئیے؟ کیوں بھلا؟ اے جڑا ابو ہند اے دے اندر انہاں دے نزدیک دو کمزوریاں سن۔ پہلی کمزوری اے وے ابو ہند کوئی آزاد بندہ نہیں سی بلکہ انہاں دا ہی آزاد کردہ غلام سی، یعنی پہلے غلام سی، انہاں نے اپنی غلامی تو آزاد کیتا، اے دے تے احسان کیتا، انہاں دا غلام رہا ہے، انہاں دا غلام رہا ہے، انہاں نے غلامی تو آزادی دیتی ہے۔ پہلی کمزوری ہے سی ساڑی برادری ہے جڑی اچھی ہے، ساڑی شان اتنی آلہ ہے، اسی اپنی دھی تے اپنی بیٹی دا رشتہ انہوں دے دئیے جڑا ساڑا ہی آزاد کردہ غلام ہے، جنہوں اساں آزاد کیتا ہوئے جدے تے ساڑے اتنے بڑے احسانات نے۔ تے دوسری دی کمزوری اس قبیلے دے نزدیک ایسی، حضرت ابو ہند رضی اللہ عنہ حجام سن، وال کٹن والے سن، تے حیران ہو گئے، اسی اتنے اچھے قبیلے والے ہیں، ساڑی برادری دا ایڈا وڈا نام ہے، سانو جو کوئی پوچھے گا تہاڈا داماد کی کر دے اسی کی جواب دیاں گے؟ او وال بنا دے اسی کی جواب دیاں گے؟ او حجام ہے اسی کی جواب دیاں گے؟ لوگاں دے وال کٹ دے انہاں دے گھراں چ جا کے ساڈی غیرت کیویں گوارا کرے گی کہ اسی اپنے ایک آزاد کردہ غلام نو رشتہ دے دئیے؟ تے دوسری وجہ اے وے او ایک حجام ہے، لوگاں دے وال بنا دے انہوں رشتہ کیویں دے دئیے؟ جدوں انہیں تبصرہ کیتا لوگو، اللہ پاک نے اس وقت اپنا قرآن نازل فرما دیتا۔ اللہ فرما دے یا ایوہ الناس، او انسانو تسی کی سمجھ دیو برادریاں عزت دا ذریعہ ہوندیاں نے، تسی کی سمجھ دیو قوم تے قبیلے تے کنبے عزت دا ذریعہ ہوندے نے، تسی کی سمجھ دیو کچھ برادریاں اونچیاں ہوندیاں نے تے کچھ برادریاں نیویاں ہوندیاں نے، تسی کی سمجھ دیو کچھ ناکارا ہوندے نے تے کچھ کامیاب ہوندے نے۔ اللہ دے محبوب پیغمبر تے قرآن نازل ہویا، یا ایوہ الناس، اے میرے نبی انہاں انساناں نو جواب دے دیو، انہاں نو پیغام دے دیو، اللہ پاک نے تانوں پیدا کیتا ہے من ذکر و انثی، اللہ پاک نے تانوں ایک مرد اور ایک عورت تو پیدا کیتا ہے۔ کدی اپنی برادری تے مان نہ کریا جے، کدی اپنی برادری تے فخر نہ کریا جے، کدی اپنی برادری تے غرور نہ کریا جے۔ ساڑی برادری اچھی ہے، فلانیاں دی برادری نہیں، اسی اپنے کمی نو رشتہ کیویں دے دئیے؟ انہوں رشتہ دے دئیے، آکھن گے کی کردہ ہے؟ کی کردہ ہے؟ زانی نو دے دینا ہے، شرابی نو دے دینا ہے، اے اس برادری جس دا دے دئیے، کیوں دئیے بھئی؟ اسا نہیں دینا۔ کئی لوگ کلمہ پڑھے نے بھی بڑے پھر صحیح عقیدہ ہے جی، بیٹیاں 35 سال دیاں ہو گئیاں، 30 سال تو ود عمر، تیاں دے والائیں چاندی آ گئی ہے، سر چاندی آ گئی ہے، چٹا سر ہو رہا ہے، عمر گزر رہی ہے، نہیں دینا رشتہ برادری تو باہر۔ انسان نہیں ہو؟ میں اپنی برادری دی بات کر لینا، میں نے ایک بندہ کہنے لگا قاری صاحب تسی بھی بلوچاں کوئی رشتہ لب دیو، میری دھی جوان نے، 2 بیٹیاں جوان نے، بلوچاں کوئی رشتہ لب دیو۔ میں کہ یار کو لازمی فرض ہے بلوچ آندہ جڑے مسلک دے ہومن بلوچ۔ میں کہ یار اللہ دا بندہ کوئی مطلب اچھا رشتہ تین لب دینے ہاں کسی اور برادری، حالانکہ میں کہ میرا ایک کام نہیں لیکن تو بزرگ ہے میرے ذمہ، نہ آخر نہ برادری تو باہر کرا کے لیک لواؤنی ہے، یہ لیک لگ دی پئی ہے جی۔
कादे लई कलमे पढ़े जे नबी पाक दे, कादे लई इस्लाम कबूल कीता जी। ये होई शर्तां। अच्छी बात है, कोई बरादरी अच्छा रिश्ता मिल जाए, पहली तरजीह बरादरी नूं ही देनी, कोई हर्ज नहीं, रिश्तेदारां नूं ही पहली तरजीह देनी, कोई हर्ज नहीं। लेकिन सिर्फ ऐसे बुनियाद ते बेटी बैठी रवे, ओदी कोई ख्वाहिश नहीं। क्यों बेटियां दीवारां फलांग के अदालतां जाके निकाह कर दियां ने, दौड़ के निकाह कर दियां ने, उदों इज्जत रहिंदी है। असी लीक लवा लईए, अच्छा फिर अगों की आखण, हाँ हुण गैर बरादरियां वाले साडियां धीआं नूं आके वेखणगे, हुण दूसरियां बरादरियां वाले साडियां धीआं नूं आके वेखणगे जी, साडी गैरत गवारा नहीं करदी। ये औरत भी कहण लगी कि अनुज़व्विजु मनातना मवालीना, क्या धीआं अपने नौकरां नूं दे दईए, गुलामां नूं दे दईए। की आखणगे कि हजाम नूं आज़ाद करदा गुलाम नूं अपनी बेटी दे दी है, ऐ होएगी गल। अल्लाह ने कुरान नाज़िल कीता, मिन ज़करिन व उनसा, बरादरी तकसीम अल्लाह ने तुहानू कीता, तुसी आप नहीं उच्ची बरादरी पैदा होए, अल्लाह ने तुहानू तकसीम। तुहानू किस आख्या तुहाडी बरादरी उच्ची? दौलत बहुती आ जाए बरादरियां उच्चियां बन जांदियां, माल ज्यादा आ जाए, हुसन ज्यादा आ जाए, बरादरियां उच्चियां बन, नहीं, माँ बाप एक ही है। आदम और हवा तो पैदा होए हो, आदम मिट्टी तो पैदा होए, तुहाडे सारियां नूं अल्लाह पाक ने मिट्टी तो ही पैदा कीता। कोई नहीं ऐसा जिन्हों तुहाडे विचों किसी नूं अल्लाह ने अग तो पैदा कीता होवे, कोई नहीं तुहाडे विचों ऐसा जिहड़ा जन्नती नेमत नाल किसी नाल पैदा, जन्नती फ्रूट दे बने होवे, नहीं, सभी के सब मिट्टी से बने हुए हैं। उस वक्त अल्लाह ने आयत नाज़िल की थी, मिन ज़करिन व उनसा, अल्लाह ने तुहानू एक मर्द तो एक औरत तो पैदा कीता है। अल्लाह दे महबूब पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि, मैं दावा कीता है कायनात दा, दुनिया दा सब तो बेहतरीन पैगाम अल्लाह दे नबी लेके आए सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम। नबी पाक ने फर्क मिटा दिता, ए फलां बरादरी दा है, ए फलां कौम दा है, ए फलां कुंबे दा है, नहीं, ये सारे बरादरियां दे फर्क अल्लाह दे नबी ने मिटा दिते। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने अपनी फूफी दी बेटी सैयदा ज़ैनब बिनते जहश रज़ी अल्लाह ताला अन्हा दा निकाह सैयदना हज़रत ज़ैद बिन हारसा दे नाल कीता है, जो कि नबी पाक दा आज़ाद करदा गुलाम है। अल्लाह दे नबी ने इंसानियत दी हमदर्दी दा पैगाम दिता, अल्लाह दे महबूब पैगंबर ने मुहब्बत और प्यार दा पैगाम दिता। हबशे तो आए बिलाल, हज़रत अब्दुर्रहमान इब्ने औफ कुरैशी ने, कुरैशी खानदान दे नाल ताल्लुक है, इन्हां दी बहन जिन्हां दा नाम हाला बिनते औफ है, ये जवान हुई है ते हज़रत बिलाल दे नाल निकाह करवाया, कायनात नूं इंसानियत दा पैगाम दिता। अल्लाह दे नबी ने मिन ज़करिन व उनसा, लोगो अल्लाह पाक ने तुहानू एक मां बाप तो पैदा कीता है। ये जड़ी बरादरियां दी तकसीम है, ये गरूर ते तकब्बुर लई नहीं, ये बरादरियां दी तकसीम सिर्फ और सिर्फ तारुफ लई है, ताकि तुहाडा आपस दे अंदर तारुफ होंदा रहे। वरना अपनियां बरादरियां ते तकब्बुर करना, वरना अपनियां बरादरियां ते फखर ते नाज महसूस करना अपने नाल। कई ना अपनी बरादरी का नाम खान करके या वड्डा करके इसलिए लिखते हैं पहचान होवे वे साडी बरादरी आला है। जे इसलिए लिख तारुफ लिए लिख रहे हो कोई मसला नहीं, बरादरी का नाम तारुफ लिए लिखो कोई मसला। लेकिन अगर तुसी बरादरी का नाम फखर या तौर ते मगरूर या तकब्बर तौर ते तुसी लिख रहे हो, अगर तुसी नाज समझ के लिख रहे हो बरादरी का नाम, भाई दूसरे नीवे ने ते असी उच्चे हाँ, अगर इस नजरिए नाल लिख रहे हो तो फिर ये जहालत है, फिर ये मुशरिकाना रिवाज है, फिर ये हिंदुआना रिवाज है। बल्कि अल्लाह दे नबी दी हदीस सुनो, इस हदीस दे रावी सैयदना हज़रत अबू मालिक अशरी रज़ी अल्लाह ताला अन्हु ने, हज़रत अबू मालिक फरमाते ने नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया, अरबाउन फी उम्मती मिन अमरिल जाहिलियती, चार ऐसियां चीज़ां ने जड़ियाँ जहालत दे दौर तो जाहिलियत दियां चीज़ां ने। आपने फरमाया मेरी उम्मत दे अंदर भी अगर वो रहन गियां ते समझो जहालत वालियां चीज़ां ने, कुफरिया वो चीज़ां ने, वो केड़ियां चार चीज़ां ने। आप सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अत्तफाखुरु बिल अहसाब, अपनी बरादरी ते कुंबे कबीले ते फखर करना, मैं ते फलां बरादरी दा फर्द हाँ, मेरा ते असी ओ हुन्ने हाँ जी
اسی فلاں ہونے ہاں جی میں نہ لے لیا تو کوئی غصہ کر جائے گا بس تسی سارے سمجھ دیو اسی کی ہونے ہاں اینا چیزاں نو فخر نو اے جاہلیت ہے اور اے جہالت ہے اور اے کفری عمل ہے اے کفر کافر انج کر دے سن مسلمانوں میں کام نہیں ہوندا دوسری چیز آپ نے فرمایا وَتَّانُ بِالْأَنصاب تے کسے دے نسب تے تانا تو فلان دا بیٹا تو فلانی اولاد دا بیٹا تیرا ابا انج سی تیرے ابے دا رنگ انج سی تیرا ابا تے معذور سی اس طرح دے تانے مارنا کسے دے نسب تے تانے مارنا اے بھی جاہلیت دیاں باتاں نے اور تیسرے نمبر تے آپ نے فرمایا ستاریاں دے ذریعے بارش منگنا اور چوتھے نمبر تے آپ نے فرمایا میت دے اتے نوحہ کرنا نوحہ گریاز کرنا اپنے گربان چاک کر کے اچھی اچھی رونا تے نوحہ کرنا اے چارے چیزاں جہالت دیاں چیزاں نے اے چارے چیزاں کفر دے عمل نے اے مسلمانہ دے عمل نہیں لیکن مسلمانہ دے اندر آ جان گے لوگوں اینا چارہ عملان دے ویچوں اپنے آپ نو بچا لو اپنے آپ نو دور کر لو جے دے ویچوں میرے موضوع دے متعلقہ دو چیزاں سن کہ اپنی برادری تے فخر نہیں کرنا تے کسے دی برادری تے تانے نہیں کسنے کسے دی برادری تے کوئی اس طرح دیاں باتاں نہیں کرنیاں ذرا میری طرف توجہ کرو تے میں اور بات نو آسان کراں صرف برادری تے ہی لوگ فخر نہیں کر دیں بلکہ کئی علاقیاں دی وجہ تو ہی فخر کر دینے علاقیاں دی وجہ تو ہی ایک دوسرے نال نفرت کر دینے اے پچھلے چند دن پہلے اے بلوچستان دے اندر کوئٹے تو پہلے ایک بس روکی گئی بس دے اندر روک کے آگئے او ڈاکو آگئے او ظالم آکے انہوں نے شناختی کارڈ چیک کیتے شناختی کارڈ چیک کر کے جڑے پنجاب دے رہن والے سن انہاں ساریاں نو قتل کر دے گئے انہاں ساریاں نو مار دے گئے اللہ دا پیغام انہاں نو ہی پہنچا دیو یا ایوہ الناس انا خلقناکم من ذکر و انسا اے علاقیاں دی کوئی بھی تقسیم نہیں کسے نو علاقے دی وجہ تو کوئی اہمیت یا فوقیت حاصل نہیں کسے نو علاقے دی وجہ تو کوئی عزت حاصل نہیں کئی بندے زبانہ دی بنیاد تے یعنی لسانی بنیاد تے فخر میں پنجابیاں او سریکیے فلاں بلوچیے فلاں ہندیے فلاں دی فلاں زبانے اے ساڑھے نال اے سریکی ہوندے نے ساڑھا انہاں نال کی تعلق اے پنجابی ہوندے تے انج نے ساڑھا بھلا انہاں نال کی تعلق اے زبانہ دی تقسیم اے اس وجہ تو نہیں کہ تسی ایک دوسرے دے فخر کرو یا ایک دوسرے دے نال ونڈ کرو یا ایک دوسرے دے نال تسی نا انصافی کرو یا ایک دوسرے دے تانے کسو اس طرح دی بھی کوئی تقسیم نہیں کرنی اور اسی طرح علاقائی بھی تقسیم نہیں رکھنی رنگ و نسل دی بھی کوئی نہیں ایک کالا ہے اے دا بھلا ساڑھے نال کیا تعلق ایک گورا ہے اسی تے اے دے نال تعلق رکھنے ہاں کالیاں دے نال ساڑھا کی تعلق اس طرح دی بھی کوئی تقسیم نہیں رکھنی کیونکہ اللہ پاک نے سانو پیدا کیتا من ذکر و انسا ایک مرد اور ایک عورت تو اللہ نے پیدا کیتا ہے ساڑھا اماں ابائی کو ہے لہذا کسے قسم دا کوئی فرق نہیں رکھنا اے تے مشرقین مکہ دی رویسی لوگو اے جڑے لوگ نے کمزور انہاں دے نال اساں کوئی نہیں بہنا اے جڑے کالے لوگ نے انہاں دے نال اساں کوئی نہیں بہنا اے جڑے غریب لوگ نے انہاں دے نال اساں کوئی نہیں بہنا اللہ دے پاک نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے قول مشرقین مکہ ہے نبی پاک دے صحابی حضرت سعد فرماندے نے اسی 6 بندے نبی پاک دے سامنے بیٹھے ہوئے ساں اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے قول مشرقین مکہ کے کہنے لگے جے سانو تساں اپنی بات سنانی ہے انہاں نو اٹھا دیو انہاں نو بھجا دیو انہاں ساڑھے نال نہیں بیٹھ سکدے اساں انہاں نال کوئی نہیں بہنا اے ساڑھی برابری نہیں کر سکدے اے ساڑھے نال تشریف نہیں رکھ سکدے انہاں نو اٹھا دیو تے تاں سا تواڈے کول بیٹھاں گے اللہ دے نبی ہلے انہاں نو اپنے تو دور کرن دا ارادہ فرما رہے سن اللہ پاک نے آسمان تو اپنا قرآن نازل فرمایا اللہ فرماتا ہے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ اے میرے محبوب پیغمبر اے مشرک بندے نے بہن نہیں بندے تے انہاں دے بہن دی کوئی ضرورت نہیں میرا پیغمبر انہاں اپنے یارانوں اپنے قریب تو نہ اٹھایا جے
جائے انہاں غریباں نو اپنے قریب تو نہ اٹھایا جائے کیونکہ کائنات دے لوگاں نو اسی پیغام دینا چاہتے ہیں ایمان سارے برابر ہوندے نے انسانیت دے حوالے نال سارے برابر نے سارے دے سارے انسان اکو ماں باپ دی اولاد نے کسے غریب نو امیر تے فوقیت نہیں کسے امیر نو کسے غریب تے کوئی فوقیت نہیں کسے چٹے نو کسے گورے نو کسے کالے تے کوئی فوقیت نہیں کسے بڑی برادری والے نو چھوٹی برادری والے تے کسے قسم دی کوئی فوقیت نہیں بلکہ ایک اور روایت سنو اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک بندہ آکے بیٹھا ہوئے ہے اللہ دے نبی دے کول نے شرط لائی سی میں کلا تواڈے کول بواںگا تو ہر میرے ہوندیاں تواڈا کوئی یار نہ آوے غریب میرے ہوندیاں تواڈا کوئی غریب دوست نہ آوے میرے ہوندیاں تواڈا کوئی غریب صحابی نہ آوے اللہ دے نبی دا صحابی ہے جدا نام عبداللہ بن مکتوم ہے اکھاں تو نبی نہ ہے نبی پاک دے نال ملاقات دا ارادہ لے کے اللہ دے پیغمبر دے کول حاضر ہویا نبی پاک نے آندے ہوئے نو ویکھتے اپنے چہرے دے تاثرات تبدیل کیتے اللہ پاک نے قرآن کریم نازل فرمایا عبس وتولی ان جاءہ الاعمی وما یدریک لعلہ یزکی اے میرے محبوب پیغمبر تواڈے کولوں بہن والا بندہ بوے یا نہ بوے دی مرضی ہے لیکن اپنے یار تو منہ نہ پھیرو اپنے یار نو اپنے سینے نال لاؤ اپنے یار نو اپنے قریب کرو اپنے یار نو اپنے کول بلاؤ حضرت دی وقار اسلام نے آ کے فرق مٹایا حضرت بلال رضی اللہ عنہ دے بارے آندا ہے حضرت ابو بکر بلال نو کہندے ہوندے سن ھذا سیدنا جاء سیدنا ساڈا سردار بلال آ گیا ہے ساڈا سردار بلال آ گیا ہے حضرت ابو بکر امیر المومنین ہو کے مسلمانوں دے حکمران ہو کے خلیفۃ المسلمین ہو کے خلیفہ اول ہو کے ابو بکر خلافت تے بیٹھ کے بلال نو آندے ہوئے نو ویکھ کے کہندے سن ھذا سیدنا اے ساڈا سردار آ گیا ہے اے ساڈا نواب آ گیا ہے حضرت دی وقار اسلام نے انہاں چیزاں دا فرق اج بھی ساڈے اندر جاہلیت دیاں باتاں موجود نے ساڈے علاقے دے اندر کوئی غریب نال بیٹھ کے روٹی کھاندا ہے بہت مشکل ہے اساں جڑے اپنے نوکر ملازم انہاں دی کولی انہاں دے بھانڈے انہاں دے گلاس انہاں دا چھابا علیحدہ بنا کے رکھ ساڈے بھانڈے چ بوتل نہیں پی سکدا ساڈے بھانڈے چ روٹی نہیں کھا سکدا کیوں مسلمان نہیں ہندو ہے مشرک ہے ساڈے برتن وچ ساڈے نال بیٹھ کے روٹی کھانا دور دی بات ساڈے برتن وچ پانی نہیں پی سکدا تسی اپنے ملازماں نال تقسیم بنائی ہوئی ہے بجائے اس دے کہ تسی انہاں نوں صفائی دا حکم دیندے بھئی ہاتھ صاف کر کے آیا کر میرے نال بیٹھ کے چنگے سونے کپڑے پا کے میرے کٹھے بیٹھ کے روٹی کھادی کر بجائے اس دے کہ تسی اس طرح کہیں دے برتن علیحدہ کر دیتے اے ساڈے نال بیٹھ کے روٹی نہیں کھا سکدا اور شہراں دے اندر بھی یہ بڑی عجیب ترتیب بن گئی ہے جڑیاں کم کرن والیاں خواتین نے یا کم کرن والے ملازم نے ہوٹلاں دے اندر جانا ہے اپنے کھانے دا آرڈر او سائڈ تے ایک کرسی تے بیٹھا ہے غریب بچدا کھانا انہوں دینا ہے اپنے کول بٹھا کے نہیں کھوانا نال بٹھا کے نہیں کھانا کیوں جو ہے ملازم ہے کیوں جو ہے نوکر ہے اے اسلام دی تقسیم نہیں اسلام اس چیز نو پسند نہیں کردا اسلام تے حکم دے رہے تانوں مینوں اللہ پاک نے آرڈر دیتا ہے پیغام دیتا ہے کہ تسی ایک ماں باپ دی اولاد ہو کسے قسم دا کوئی غربت تے امیری دا فرق نہ رکھو اسلام ہے ایک ہی صف میں کھڑے ہو گئے محمود و ایاز نہ کوئی بندہ رہا نہ بندہ نواز اسلام نے اجتماعیت دا پیغام دیتا ہے غریب ہوئے گا تے ایک کو صف امیر ہوئے گا تے ایک ہی صف بادشاہ ہوئے گا تے اسے صف کھڑے ہو کے اپنے اللہ نو سجدہ کرے گا جڑے کلین تے او ہو غریب بھی اسے کلین تے جڑے کلین تے بادشاہ سجدہ کرے گا جڑی صف تے بادشاہ سجدہ کرے گا غریب بھی اسے صف تے سجدہ کرے گا اسے صف دے اندر کھڑا ہو کے رکوع کرے گا اسے صف دے اندر قیام کرے گا پیغام ملے گا لوگانوں اللہ پاک نے تانوں مینوں ایک ماں باپ تو پیدا کیتا ہے اے فرق اپنے دلاں وچوں ختم کر دو اے سوچ اپنی فکر اپنے دلاں وچوں ختم کر دو امام بخاری رحمہ اللہ کتنی بڑی شان ہے امام صاحب دی امام بخاری رحمہ اللہ نو بادشاہ کہن لگا امام صاحب میرے پتر نے نا جڑے میری اولاد انہاں نوں گھر آ کے پڑھایا کرو بھئی مسجد پڑھیا کر بھیجیا کر پڑھن لئی نا جی نا
उत्थे खराब हो जाएंगे जी। उत्थे जी वो गरीबां दे भी बाल ते फिर बादशाह दे भी बाल, फिर फर्क तो होना। साडे कई बंदियां नूं ये बड़ी बीमारी लगी हुई है, मेरे बच्चे मसीते नहीं होंदे, कारी साहब घर पढ़ा, कारी साहब भी 1500 की खातर अल्लाह दे बंदिया थुक 600 दे इहो जे 1000 ते 500 दे उत्ते की करनी, इहो जे 1000 1500 2000 दा की करनी, ऐसे 5000 दा भी अपने इल्म दी तौहीन है। उन्होंने घर जाके कुंडी खड़काओ, पहले 10 मिनट खलोते रहो, कारी साहब खलो जो वाले बच्चे रोटी खाते पे ने, कारी साहब खलो जो वाले बच्चे दा वर्दी चेंज कर रहे हैं, यूनीफॉर्म चेंज, कारी साहब इतने बवो जरा 10 मिनट, बच्चे ना जड़े ना मूँह शूह धो के आते हैं, फिर हजरत और इंतजार बैठे ने रोजाना महीने की केड़ी जरूरत है ट्यूशना पढ़ाने की, करें जाके इमाम साहब फरमान लगे इल्म इसलिए नहीं पढ़ के आया, लोगों के घर जाके बादशाहों के घर जाके पढ़ावा, जिथे गरीबों के बच्चे पढ़नगे तेरे बच्चे उत्थे पढ़नगे। धमकियां लाइया उन्हें, अजीब अजीब बातें की इमाम साहब इंज नहीं, इमाम साहब ने कहा जो मर्जी कर ले, इंज कोई नहीं होना। कहने लगा फिर इलाके चो कट देंगा। इमाम साहब कहने लगे इलाका छड्डन गवारा है, इल्म दी तौहीन गवारा नहीं, इलाका छड्डन गवारा है, गरीबी अमीरी दा फर्क गवारा नहीं, जिथे गरीब दे बच्चे पढ़नगे उत्थे ही तेरी औलाद पढ़ेगी। उन्हें इलाके चों कट दिता। रिवायात के अंदर आंदे इमाम साहब रो के अल्लाह को दुआ की थी, अल्लाह तेरी जमीन थोड़ी है, इतों मैनू कट दिता गया, मेरा दिल नहीं करता जमीन ते रहन नू, अल्लाह मैनू अपने कोल बुला ले। 2 दिनों बाद अल्लाह पाक ने मौत दे दी थी। इल्म दी तौहीन गवारा नहीं, गुरबत दी तौहीन गवारा नहीं, इंसानियत दी तौहीन गवारा नहीं। अपने बच्चों के अंदर असा ये चीज़ पा दी है भाई ये गरीब ने, कमी ने, इन्हां नाल यारी नहीं रखनी, इन्हां नाल ताल्लुक तुसी हाँ बचाओ अपनी औलाद नू, बई ए शराब पींदा है, ए सिगरेट पींदा है, ए मुंडे ठीक नहीं गए, ए नशे ते लगते पे ने, ए जी उत्थे उत्थे जाते हैं, ए जी होटलों ते जाते हैं, उधर पुत्र इधर ना जाया कर, इंज बचाओ। लेकिन गरीब होने की वजह तो सिर्फ बरादरी तब्दील होने की वजह तो सिर्फ उन्हां नाल यारी नहीं रखनी है, बरादरी हुंदी इदां है। किने तुहानूं आखे इंज हुंदा है? मैनू दसो चंगियां बरादरियां च माड़े लोग कोई नहीं होंदे ने, माड़ियां बरादरियां चंगे लोग कोई नहीं होंदे, ये अल्लाह दी तकसीम है, अल्लाह दी वंड है। अपने जहन चों, अपनी सोच चों, अपने दिमाग चों फर्क खत्म करो। खवातीन तशरीफ ले आईयां ने, तुहाडे घर काम करन वाली होंदी है, उन्हें इंसान समझ के काम करवाया करो, तुहाडी गुलाम नहीं, और वो इंसान है, ऐसे ताने ना मारिया करो। उन्होंने अंदरों तकलीफ हुई, यदि आसमान से डायरेक्ट जानी है, ये बदला नहीं ले सकती, फिर ये जरिए बदला अल्लाह ने लेना है, एदा बदला अल्लाह ने लेना है, ये तुहानू कुछ नहीं आख सकती, ये बदले अल्लाह तुहानू कुछ आखेगा, फिर अल्लाह पाक दी जड़ी सजा है ना उन्होंने कोई बर्दाश्त नहीं कर सकता। डरो और अपने चों फर्क खत्म करो। सब इंसान बराबर ने, इज्जत दौलत की बुनियाद ते नहीं, माल की बुनियाद ते नहीं। कुर्बान जावा किथे याद आए वक्त दे बहुत बड़े इमाम जिन्हां दा बाप भी सहाबी है, जिन्हां दा ससुर भी सहाबी है, सैयदना हजरत सईद बिन मुसैयब रहमतुल्लाह अलैह, हजरत अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु दे दामाद ने। हजरत सईद बिन मुसैयब रहमतुल्लाह मस्जिद नबवी दे अंदर तशरीफ फरमा ने, बार अब्दुल मलिक बिन मरवान आया, बादशाह सी, हुक्मरान सी, आके पैगाम भेजा अब्दुल मलिक बिन मरवान तो मिलना चाहता है, आके जरा बाहर उन्होंने बात सुनो। हजरत सईद बिन मुसैयब फरमान लगे उन्होंने जड़ी बात करनी है इत्थे आके कर लवे, मैं उहदे कोल नहीं जावांगा। दौलत की वजह तो बाहर खड़ा होके बुला रहे हैं, बादशाह की वजह तो बाहर खड़ा होके बुला रहे हैं, ओदी गद्दी केड़ी गद्दी होएगी, मैं मुसल्ले रसूल ते बैठा जिहदा मुकाबला ही कोई नहीं। ओदा ताज केड़ा ताज होएगा, मेरे सिर दे उत्ते नबी पाक दी मुसल्ले दी इमामत दा ताज है, इस तो वड्डा ताज कोई नहीं, मैं उहदे कोल नहीं जावांगा। बाहर जाके लोग कहन लगे नहीं आ रहा, नहीं आ रहा, उन्हें पैगाम भेजा आ जाओ, नहीं आ रहा। बाहर खड़े होके कहन लगा मैं तुहाडी बेटी दा रिश्ता लैण वास्ते आया, अपने बेटे वास्ते, वली अहद वास्ते, अपनी तुहाडी बेटी दा रिश्ता लैण वास्ते आया, पैगाम लैके आया वां, मैनू अपनी बेटी दा रिश्ता दे दिओ मेरे बेटे वास्ते, मेरा बेटा जड़ा वली अहद बनन वाला है उहदे वास्ते रिश्ते दा मुतालबा लैके आया वां, अपनी बेटी दा रिश्ता दे दिओ। हुण जवाब सुनिया जे हजरत सईद बिन मुसैयब दा, फरमान लगे तू दौलतमंद है, तू पैसे वाला बंदा है, मेरी बेटी दीन दी आलमा फाजला है, उन्होंने दीन सिखाया है कि दीन ही ज़ाया ना हो जाए, मेरा रिश्ते तो इनकार है, मैं तेरे बेटे नाल अपनी बेटी दा रिश्ता कदी भी नहीं करांगा।
حدیث پڑھا رہے نے ایک شاگرد جدا نام ودا رحمہ ہے، اے جدوں آیا تے 2-3 دن چھٹی کرن تو بعد حدیث پڑھن واسطے آیا، پوچھیا کیوں گی کتھے گیا سے؟ 2-3 دن دسیا ہی نہیں ہوں، چھٹی کر کے آ رہے ہیں۔ شاگرد جواب دین لگا استاد جی میری بیوی فوت ہو گئی سی، او دی تجہیز و تکفین دے اندر مصروف سا، 2-3 دن اس وجہ تو تواڈے کول پڑھن واسطے نہیں آ سکیا۔ تے فوری طور تے کہن لگے دوسری شادی دا بھی کوئی انتظام کیتے یا کوئی نہ؟ شاگرد کہن لگا میں غریب جا بندہ، میرے کول پیسے کوئی نہیں، ایک بڑی قسمت دے نال ملی سی، دوسری کنے دینی ہے، میرا بھلا کتھے رشتہ ہو سکتا ہے؟ استاد جی کہن لگے کوئی مسئلہ نہیں، تو تیاری کر شادی دی، رشتہ پہ اللہ انتظام کر دے گا۔ میں روایت دے اندر پڑھیا لوگو حوالے دا میں ذمہ دار ہوں۔ حضرت سعید بن مسیب کہن لگے میں اپنی بیٹی دا رشتہ دین واسطے تیار ہوں۔ عام جا شاگرد بادشاہ دے ولی عہد دا رشتہ ٹکرا کے میں اپنی بیٹی دا رشتہ دین واسطے تیار۔ انہوں نے کہا جی استاد جی ویکھو تے صحیح میرے کول کچھ بھی نہیں گا، کچھ بھی نہیں۔ کہن لگے کچھ تے ہوئے گا، کہن لگا صرف 2 یا 3 درہم نے، 2 یا 3 روپے نے، اس تو علاوہ کچھ بھی نہیں میرے کو۔ فرمان لگے کوئی مسئلہ نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی ٹینشن نہیں، تو تیاری کر شادی دی، 2-3 درہم حق مہر ہو جائے گا، میں اپنی بیٹی دا رشتہ دین واسطے تیار۔ اپنی بیٹی دا رشتہ دیتا، آج اللہ نے انہاں دے نام زندہ رکھے نے، دین دی بنیاد تے رشتہ کیتا۔ اے فرق ختم کر دو، برادری دا فرق، دولت دا فرق، لسانی فرق، علاقائی فرق، او فلاں علاقے دا او فلاں، اے سب فرق ختم کر دو۔ اسی سب مسلمان ہاں اور مسلمان دا بھائی ہوندے، دولت دے کوئی فرق نہیں ہوندے۔ اچھی بات ہے، دیکھنا چاہیے، اے کوئی حرج نہیں کہ ساڈے ہم پلہ لوگ ہونے چاہیے، مل جائے نیک بھی ہوئے تے اوتھے کرو، اچھی بات ہے، بہتر بات ہے ہوئی۔ لیکن اگر تانوں نہیں پیا ملدا تے کیڑی ضرورت ہے بد عقیدہ لوگاں نو اپنیاں دھیاں دے رشتے دین دی؟ کیڑی ضرورت ہے بد اخلاق لوگاں نو اپنیاں دھیاں دے رشتے دین دی؟ صرف اس بنیاد تے کہ برادری دا، صرف اس بنیاد تے کہ دولت مند۔ اچھا ساڈے وچ رشتیاں دی پتہ کی او منڈا کی کر، او دا بھرا سعودی عرب ہوندا ہے، او منڈا کی کردا جی، او دا بھرا فلانے ملک ہوندا ہے، اوے منڈا کی کردا ہے، بھرا امریکہ ہوندا ہے، اوے منڈا کی کردا ہے، ابے اودی دیاں فیکٹریاں نے، اوے منڈا کی کردا ہے، ابے دیاں لوماں نے، اوے منڈا کی کردا ہے، بس جی ابے دا اے کاروبار ہے، بھراواں دا اے کاروبار، ایسے بنیاد تے رشتہ دینا۔ کئی ایڈے جھوٹے، اللہ میری توبہ، کوٹھیاں وکھا کے، اے کئی بندے نا تیاں دا رشتہ کرن واسطے جان، تہاڈا گھر کداں دا ہے جی؟ گھر وکھا، تساں گھر نو کی کرنا وی؟ کئی بندے کسے اپنے پتر لئی رشتہ کسے دے گھر کرن واسطے جان، تہاڈا گھر، اوے تساں دھی دا رشتہ لے کے آنا ہے، بھئی اوتھے گھر تسی نال لے کے آنا ہے۔ کئی پھر انج دیاں کوٹھیاں بنا کے دس دینے تے او جدوں رشتہ ہو جاندے نا تے اس تو بعد وہ کرایہ والی کوٹھی نکلدی۔ میں اپنے قریبی رشتہ جاننا، او بندہ نا او مجھاں دا کم کردا سی، مجھاں دے اے پٹھے چھٹے پاندا سی، نوکر سی، ملازم سی۔ انہاں کہ کی کردا ہے؟ انہاں کہ اپنیاں مجھاں رکھیاں نے 8-10 ماشاءاللہ، انہاں نے پٹھے چھٹے پاندا ہے، اپنا کام کردا ہے، ادھر ادھر نوکری کرنے دی ضرورت ہی کوئی نہیں۔ او تے ادوں پتہ لگا جدوں 2 لاکھ روپیہ سائیاں کو لے کے ملازم کھڑا ہویا سی، نوکر کھڑا ہویا سی، او ماشاءاللہ اپنے 10-12-8-10 مجھاں والے نو رشتہ دتی پیسہ۔ اے ہو جے دھوکے، اے ہو جے فراڈ، اخلاق نہیں دیکھنا، دولت دیکھنی ہے، اسی طرح ہی ہوندے نے۔ اور پھر طلاقاں بھی تاں ہی ہوندیاں نے۔ میرے عزیزو کھان پین دے معاملے لسانی فرق ختم کرو، دولت دا فرق ختم کرو، رشتیاں دے معاملے دولت دا، تعلقات دے معاملے کاروبار دے معاملے ہمسائیگی دے معاملے، ہر معاملے دے اندر اے تعلقات و اے فرق ختم کرو، بلکہ اپنا تعلق رکھو، اسلامی تعلق رکھو، اپنا تعلق رکھو، دینی تعلق رکھو۔ اللہ دنیا بھی کامیاب فرمائے گا، اللہ آخرت بھی کامیاب فرمائے گا۔ میں مسئلہ یہ سمجھا رہا سا، عزت دولت اچ نہیں، عزت برادریاں اچ نہیں، عزت مکان اچ اور کوٹھی اچ نہیں، عزت زمین اور جائیداد اچ نہیں، عزت کنبے قبیلے اچ نہیں، عزت سفید رنگت یا گورے ہون دی بنیاد تے نہیں، عزت حسن دی بنیاد تے نہیں۔ عزت کیڑی چیز ہے؟ ان اکرمکم عند اللہ اتقاکم، اللہ پاک نے عزت رکھی ہے تے تقوی دی بنیاد تے۔ جدے دل وچ اللہ دا ڈر زیادہ ہوئے گا، جدے دل وچ اللہ دا خوف زیادہ ہوئے گا، جدے دل وچ تقوی زیادہ ہوئے گا، جدے دل وچ خشیت الہی زیادہ ہوئے گی، یعنی جدے نال جدی نماز نال میں ایک رسالے وچ پڑھ رہا سا اور بڑی خوبصورت بات ہونا، اسی تے نمازاں نوں ویندے نہیں نا،
سعودی عرب جنوں سویر شام ادھی گالاں کرنے نا سعودیا جی وہ گانے شروع ہو گئے نے سعودیا شروع سعودیا نیکیاں بھی بڑیاں نے جو تمہیں یاد آن تے میں اج ہی ایک رسالے پڑھ رہا سا انہوں نے لکھا ہے کہ ایک دولت مند گھرانے دی طرفوں ایک باپ کو رشتہ گیا بھی تہاڈی بیٹی دا رشتہ چاہیے منڈا ماشاءاللہ بڑا پیسہ بڑی دولت سارا انہیں کہ جی منڈے نال میری ملاقات کرواؤ جدو منڈے نال ملاقات کی گئی انہیں سب تو پہلا سوال کیتا فجر دی نماز آج کل کس ٹائم ہو رہی ہے انہیں پڑھی ہوئے تے پتہ ہو چپ فجر دی نماز دا ٹائم کی ہے فجر دی نماز دا ٹائم 10 آج کل فجر دی نماز کس ٹائم ہو رہی چپ کہنے لگے میں اس بدبخت نو اپنی بیٹی دا رشتہ نہیں دینا نہیں میں دینا انہوں نماز دا کوئی پتہ نہیں دین دا اللہ دے ہاں جڑی عزت ہے نا وہ نماز دی وجہ تو ہے دین دی وجہ تو ہے تقوی دی بنیاد تے ہے اللہ دے ڈر دی بنیاد تے ہے خشیت دی بنیاد تے ہے جڑا اللہ تو زیادہ ڈر دے اس بنیاد تے اللہ عزت دین دے اور اپنے اندر اپنی اولاد چے ہوئی جذبہ پیدا کرو میرا بیٹا ہر لقمہ کھان تو پہلے سوچنا ہے اس لقمے دے بارے سوال ہوئے گا ہر بول بولن تو پہلے سوچنا ہے اس بول دے بارے سوال ہوئے گا ہر قدم اٹھان تو پہلے سوچنا ہے اس قدم دے بارے سوال ہوئے گا ہر معاملے تو پہلے اس معاملے دا سوال ہوئے گا پھر اللہ دنیا کی عزت دے گا حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ روایت دے اندر آندہ ہے انہاں کولے غلام آیا مشہور حدیث پاک ہے انہاں دے کولے غلام تے نوکر آیا انہیں آ کے مٹھائی کھوائی ہے اگے بھی کھانے کھواندا سی مٹھائی کھوائی ہے انہاں نے مٹھائی کھا لئی ہے کہنے لگا پوچھا نہیں جے مٹھائی کتوں لے کے آیا کہنے لگے ہون دس دے کتوں لے کے آیا کہنے لگا جہالت دے اندر اسلام قبول کرن تو پہلے ایویں لوکی ہوندے سن تے میں ٹونے ٹوانے لا دیندا سا جدا کوئی کام نہ چلے اور ٹونے ٹوانے والا کام چلاندے اودوں آندا میرے کول کچھ بھی نہیں سی ہوندا ہاتھ ویکھ کے آندا سا تیری یہ قسمت ہوئے گی تیرا بیٹا ہوئے گا تیرا اس طرح ہوئے گا اس طرح ہوئے گا ایک بندے دی قسمت دے بارے میں پیشین گوئی کی تھی سی وہ واقعی اللہ نو سچ ثابت ہو گئی ہے انہیں مٹھائی لے کے آندی ہے تے میں وہ مٹھائی لے کے آیا تے تواڈے سامنے آ کے پیش کر دیتی ہے حضرت ابو بکر صدیق کہنے لگے اے مٹھائی تے جائز ہی کوئی نہیں سی اے جڑی چیز لے کے آئے تے حرام ہے اے تے صحیح کوئی نہیں میں حدیث پاک دے اندر پڑھیا لوگو اپنے منہ دے اندر انگلی داخل کر کے الٹی کر کے کہہ کر کے وہ مٹھائی بار سٹ دیتی ہے کیوں جو اس لقمے دے بارے کل قیامت والے دن اللہ پاک نے سوال کر لیا میں اپنے مالک کو پروردگار نو کیا جواب دیاں گا میں اپنے مالک نو کس طرح جواب دیاں گا تواڈے وچوں بھی کئی بندے ایسے ہون گے ہمسائے تواڈے کئی ایسے ہون گے برادریاں وچ کئی ایسے ہون گے کئی رشتہ دار ہون گے جڑے بہناں دا حق کھا گئے نے جڑے دھیاں دا حق کھا گئے نے جڑے ہمسایاں دا حق ماری پھردے نے جنہاں یتیماں دیاں زمیناں تے قبضے کیتے ہوئے نے جنہاں کسے کول قرضہ لے کے انجی بھلا دیتے تے مکر گیا جنہاں کسے دی چوری کیتی ہے جنہاں کسے دا حق کھادا ہویا ہے جنہاں کسے دا حصہ کھادا ہویا ہے لوگو اے حرام ہے اور اینا لقمیاں دی اینا حصیاں دی جنہیں کسے کول رشوت لئی ہوئی ہے جنہیں کسے نال دھوکا کیتا ہویا ہے جنہیں کسے نال فراڈ کیتا ہویا ہے یہ سارے طریقے حرام نے اور اینا چیزاں دے بارے اللہ کل قیامت والے دن پوچھے گا اور اللہ پاک دی عدالت دے اندر جواب دینا پائے گا اللہ فرماتا ہے لن ینال اللہ نبی پاک دی حدیث ہے لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی منکم اللہ توڑا اے نہیں ویندا کہ نے کتنیاں قربانیاں دیتیاں نے کہ نے کتنا صدقہ کیتا ہے کہ نے کتنیاں نیکیاں کیتیاں نے اللہ تے دلان دے حال ویندا ہے کہ نے دلوں کس طرح کیتا ہے اللہ نو وکھان واسطے یا لوگاں نو وکھان واسطے اللہ نو راضی کرن واسطے یا بلے بلے واسطے اللہ پاک نو راضی کرن واسطے یا اپنی من مانی دی خاطر اللہ پاک دلان دے حال ویندا ہے جے دلان دے اندر تقوی آ گیا تے اللہ اس طرح دے تاج پوا دے گا جے دلان دے اندر خشیت الہی آ گئی اللہ اپنی رحمت فرما دے گا نبی پاک دا ایک صحابی ہے یہودیاں دا غلام ہے یہودیاں دے کولوں مزدوری کردا تے غلام ہے انہاں دا نوکر ہے اللہ دے نبی ایک دن مدینے دے بازار وچوں گزر رہے نے یہودی دی دکان دے باہر کھڑا ہو کے اعلان کر رہے ہیں او مسلماناں دی جماعت کوئی مسلمان مینوں مل لے لوے کوئی مسلمان مینوں مل لے لوے تے میں انہاں یہودیاں کولوں کم کردا اے یہودی میرے تے ظلم کردے نے مینوں نمازاں نہیں پڑھن دیندے نبی
نبی پاک دے پیچھے میں تنگ آ گیا نہ تو مینوں ڈر لگدا ہے میں نبی دا کلمہ پڑھیا تے میں نبی پاک دے پیچھے نمازاں نہیں پڑھ سکدا مینوں ڈر لگدا ہے میں کلمہ پڑھیا لیکن اذان دے جواب وچ میں مسجد نہیں جا سکدا اے یہودیاں دا غلام ہاں کوئی مینوں مل لے لوے نہ یہودیاں کو میری صرف ایکو شرط ہوئے گی کوئی کسے قسم دی شرط نہیں ایکو شرط ہوئے گی بس 5 نمازاں مینوں اللہ دے نبی دے پیچھے جماعت نال پڑھن دے سارا دن کم کراوے تے کرانگا رات نو کم کرواوے تے کرانگا مشکل کم کرواوے تے کرانگا بھاری بھرکم کم کرواوے تے کرانگا گھر دا کم کرواوے تے کرانگا باہر دا کوئی کم کرواوے تے کرانگا جتنی مرضی مشقت والا کم کروا لوے کرانگا ایک کوئی شرط ہے ایک کوئی درخواست دے مینوں نبی پاک دے پیچھے نمازاں پڑھن دیو اللہ دے نبی نو ایدا تقوی ویکھ کے ایدی نماز نال محبت ویکھ کے ایدا دین نال پیار ویکھ کے ایدا اللہ دے دل وچ اللہ دا ڈر ویکھ کے نبی پاک دا اتنا دل خوش ہویا آپ نے اپنے ایک صحابی نو آکھیا اینو مول خرید لے انہیں جا کے مول خرید لیا انہیں اپنا غلام بنا لیا اللہ دے نبی ویندے سن ہر نماز نبی پاک دے پیچھے پڑھنا ہوندا سی نبی پاک نو ایدے نال بڑی محبت ہو گئی اللہ دے پیغمبر نو ایدے نال بڑا پیار ہو گیا ہر نماز تو بعد اللہ دے نبی سب تو پہلے نو ویندے سن ایدا حال حویلا بھی پوچھ دے سن ایک دن اللہ دے پیغمبر نے نماز پڑھائی ہے سلام پھیرے تے پیچھے ویکھے او بندہ نہیں آیا اللہ دے پیغمبر نے فوری او دے مالک کولوں پوچھیا غلام کتے تیرا جو غلام نہیں آیا اللہ دے نبی او دی طبیعت اتنی زیادہ خراب ہے وہ تر ہی نہیں سکدا وہ چل ہی نہیں سکدا وہ صاحب فراش ہو گیا وہ بستر مرگ تے موجود ہے اللہ دے نبی خود تشریف لے گئے او دا حال حویلا پوچھن واسطے اگلے دن بھی نبی پاک خود تشریف لے گئے تیسرا دن ہویا ہلے تک وہ نہیں آیا اللہ دے پاک نبی نے پوچھا میرا یار کتے وے اللہ دے نبی وہ بیمار اتنا زیادہ ہے مینوں لگدا ہے اج دی زندگی دا آخری دن ہوئے گا بیماری دی شدت مزید تیز ہو گئی ہے آپ نے اپنے سارے انصار مہاجر صحابہ کرام نو کٹھا کیتا آپ نے فرمایا آؤ میرے یارو اے دی عیادت کرن چلیے اللہ دے نبی اس غریب جہاں بندہ غلام ہے لوگوں لیکن عزت کتنی بڑی ہے اللہ دے نبی 3 دن تیسرے دن جا رہے ہیں اپنے صحابہ نو نال لے کے جا رہے ہیں دی عیادت کرن واسطے عزت مل دی ہے تے تقوی دی بنیاد تے عزت مل دی ہے تے نیکی دی بنیاد تے اللہ دے نبی دے کول گئے نبی پاک نے عیادت کیتی ہے آپ دے صحابہ بھی گئے عیادت کیتی ہے چند سال ہے تے اسے جگہ تے فوت ہو گئے اللہ دے پیغمبر نے فرمایا فتولا غسلہ و دفنہ اللہ دے نبی نے فرمایا میرے صحابہ اینو غسل بھی میں اپنے ہتھاں نال آپ دیاں گا اینو کفن بھی میں اپنے ہتھاں نال آپ پواواں گا اینو دفن بھی میں اپنے ہتھاں نال آپ کراں گا اے غلام سی اے دا ماں پیو پچھوں جانن والا کوئی نہیں اے دا کنبہ قبیلہ کوئی اتنا آلہ کوئی نہیں اے دے علاقے دا پتہ کوئی نہیں عام جا غلام ہے لوگو صحابہ کرام فرماندے نے جدوں اللہ دے نبی اپنے مبارک ہتھاں نال دے پیر دھلا رہے سن اے دے چہرے نو دھوا رہے سن اینو غسل دے رہے سن اللہ دے نبی اینو کفن پہنا رہے سن اللہ دے نبی اپنے ہتھاں تے اٹھا کے اینو قبر دے اندر دفن کر رہے سن ادوں اسی کہہ رہے سن کاش کہ اے دی میت نہ ہوندی اج ساڈی میت ہوندی اتنیاں شاناں مل رہیاں نے اتنی عزت مل رہی ہے اتنا وقار مل رہا ہے حالانکہ دے ماں باپ دا کوئی پتہ نہیں اے دے کنبے قبیلے دا کوئی پتہ نہیں اے دے علاقے تے برادری دا کوئی پتہ نہیں صرف اور صرف پتہ ہے تے دی نماز دی محبت دا پتہ ہے صرف اور صرف پتہ ہے تے دی نیکی دی محبت دا پتہ ہے اس اللہ دے ڈر دی خوف دی وجہ تو اتنی بڑی عزت ملی ہے غسل بھی اللہ دے نبی نے آپ دیتا کفن بھی اللہ دے نبی نے آپ دیتا دفن بھی اللہ دے نبی نے آپ کیتا اللہ دا قرآن اعلان کر رہے ہیں یا ایوہ الناس او انسانو او لوگو انا خلقناکم اللہ پاک نے تونوں پیدا کیتا من ذکر و انسا ایک مرد اور ایک عورت تو پیدا کیتا ہے توڑا ماں باپ ہی کوئی ہے وجعلناکم شعوبا و قبائل لتعارفوا اللہ پاک نے تونوں قبیلے اور قوماں تے برادریاں تقسیم اس لئے کیتا ہے تاکہ توڑا آپا سے تعارف ہوندا رہے ورنہ ان اکرمکم عند اللہ اتقاکم عزت مل دی ہے قوم برادری دی وجہ تو نہیں دولت دی وجہ تو نہیں کسے علاقے دی وجہ تو نہیں حسن دی وجہ تو نہیں مال اور متاع دی وجہ تو نہیں رنگ اور نسل دی وجہ تو نہیں عزت مل دی ہے تے صرف اور صرف اللہ پاک دے ڈر دی وجہ تو مل دی ہے
دل وچ اپنے اللہ دا ڈر پیدا کر لو. میں حضرت ابراہیم بن میمون المروزی رحمہ اللہ دے بارے پڑھیا. امام بھی سن، محدث بھی سن تے نال سنارے بھی سن. یعنی سنار زرگر دکان سی اپنی تے ہتھوڑی چلاندے سن. ادھروں اذان دی آواز ہوندی اللہ اکبر. میں روایت دے اندر پڑھیا، لوگو غور کرنا، میں حوالے دا ذمہ دار جے. کتنی بڑی اللہ نال محبت ہے، کتنا دل وچ اللہ دا ڈر اور خوف ہے. اللہ اکبر دی آواز ہوندی، ہتھوڑی ایتھے ہوندی تے اس ہتھوڑی نو انج کدی نہیں سی کیتا، فوری رکھ دیندے سی. اذان دی آواز آئی ہے اللہ اکبر. اللہ اکبر تو بعد جڑی ہتھوڑی اتے گئی ہوئی ہے انہوں کدی تھلے انج نہیں سی کیتا، سیڈ تے رکھ دیندے سن. اللہ دی آواز تو بعد، اللہ دے پیغام تو بعد ایک ہتھوڑی چلانا بھی گوارا نہیں. ساڈی گفتگو اون چلدی رہندی ہے، ساڈا کام کار اون چلدا، او پڑھ لینے نماز آگا. ساڈے چ بڑیاں کمزوریاں نے، یاد رکھنا. اس کمزوری نو دور کرو. میں حضرت امام سعید بن مسیب رحمہ اللہ دا جڑا پہلے تانوں واقعہ سنایا ہے، انہاں دے بارے آندا ہے 50 سال دا عرصہ، 50 سال دا عرصہ پوری زندگی آندے نے ایک نماز بھی ایسی نہیں، ایک نماز بھی ایسی نہیں جیڑی میں پڑھی ہوئے تے تکبیر اولا مینوں نصیب نہ ہوئی ہوئے. ہر پوری زندگی 50 سال دے عرصہ ایک نماز بھی ایسی نہیں جے دے تو تکبیر اولا رہ گئی ہوئے. تکبیر اولا یعنی نماز علی جڑی تکبیر ہوندی ہے اس تو پہلے میں مسجد وچ موجود ہوندا سا. نبی علیہ السلام دے ایک صحابی نے جنہاں دا نام حضرت عدی رضی اللہ تعالیٰ عنہ ہے، فرماندے نے جس دن تو لے کے میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا سی، اس دن تو لے کے زندگی دے آخری دن تک پوری زندگی دے اندر ایک نماز بھی ایسی نہیں آئی اذان آئی ہوئے تے میں اذان تو پہلے اس نمازی دی تیاری کر کے نہ بیٹھا ہوں. کیا مطلب؟ اذان آئی ہوئے پوری زندگی ایک دن بھی ایسا نہیں سی اذان آئی ہوئے تے میں وضو شضو کر کے تیاری کر کے پہلے نماز لئی اذان تو پہلے جے تیار کر کے نہ تیار ہو کے نہ بیٹھا ہوا. پوری زندگی دے اندر ایک دن بھی ایسا نہیں آیا. جوں ہی اذان ہوندی سی تیاری پہلے ہوندی سی، جوں ہی اذان ہوندی سی تیاری پہلے ہوندی سی. میرے عزیزو، اسلام دی وجہ تو عزت مل دی ہے، نیکی دی وجہ تو عزت مل دی ہے، تقوی دی وجہ تو عزت مل دی ہے. ابو جہل ورگے ڈب مر گئے تے بلال ورگے تر گئے. چل دے زمین تے نے قدماں دی آہٹ اللہ دی جنت سنائی دین دی ہے. کس وجہ تو؟ 2 رکعت اللہ دے ڈر دی وجہ تو تحیت الوضو پڑھ دے سن. انہوں نے پتا سی کہ اللہ دے ہاں نیکی دی قدر ہے، اللہ دے ہاں تقوی دی قدر ہے، اللہ دے ہاں خشیت دی قدر ہے. جڑا بندہ نیکی چگے ہوئے گا، جڑا بندہ اچھائی چگے ہوئے گا، اللہ پاک انہوں عزتاں دے تاج پوا دیندا ہے. ورنہ برادری یا دولت یا حسن یا علاقے یا زبان دی وجہ تو عزت نہیں ہوندی. کسے عربی نو اجمی تے عزت نہیں، کسے اجمی نو عربی تے عزت نہیں، کسے کالے نو گورے تے، کسے گورے نو کالے تے، کسے بھی قریشی نو ہاشمی نو، کسے بھی عام برادری تے کوئی عزت نہیں. عزت مل دی ہے تے تیر تقوی دی وجہ تو مل دی ہے. اپنے ڈر، اپنے دل وچ اللہ دا ڈر پیدا کرو اور نیکی نال محبت اور پیار کرو. اللہ پاکستان دے تاج پوا دے گا. اللہ پاک تو دعا ہے جو کوئی سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے. آخر دعوانا ان الحمدللہ رب العالمین.